الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكلا وعد الله الحسنى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. پیارے دوستوں، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اج چند دے والوں تقریباً 18 رجب 20 رجب نو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلام کاتب وحی جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا عرص مبارک ہے. فلہذا اج دے جمعۃ المبارک دے اندر میں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی فضیلت دے اتے گفتگو کرانگا. دعا ہی خالق کی کائنات مالک ارض و سماوات تانوں مینوں اسی ساریاں نوں سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، انسان نوں اپنی جان دے نال محبت ہوندی ہے، بیوی دے نال محبت ہوندی ہے، بچیاں دے نال بھی پیار ہوندا ہے، ماں باپ دے نال بھی پیار ہوندا ہے، بہن بھائیاں دے نال بھی پیار ہوندا ہے، دیگر رشتہ داراں دے نال بھی پیار ہوندا ہے، برادری دے وچ بھی پیار ہوندا ہے. یاد رکھو، ایسی محبت رکھن والا MNA MPA تے ہو سکتا ہے، وزیر مشیر صدر تے ہو سکتا ہے، لیکن سچا تے پکا مسلمان نہیں ہو سکتا جدوں تک سب تو زیادہ محبت جناب حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نہ رکھے. دنیا دے نال جنیاں مرضی محبتاں رکھے، لیکن دل دے اندر محبت مصطفیٰ نہیں ہے تے یقیناً وہ مسلمان بھی نہیں ہے. کیونکہ فرمایا سی محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اس میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی محبت دین حق کی شرط اول ہے. حق دین دے اندر داخل ہونا چاہندی ہو کہ اسی حق دین دے اندر شامل ہو جائیے. تے فرمایا اس سب تو پہلی شرط ہے. فرمایا اس میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے. ایندے وچ تیری خامی ہے، اے تو پوری نہیں کردا. دنیا دے وچ رہ کے جننے مرضی وڈے دعوے کر لے، تو دعوے دے اندر جھوٹا ہے. کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے خود بخاری شریف دی حدیث مبارک ہے، حضور نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. یعنی تواڈے وچوں کوئی بھی اس وقت تک کامل مومن نہیں ہو سکتا جدوں تک اس دے نزدیک اس دے باپ، اس دی اولاد اور سب لوگاں کو زیادہ محبوب میں نہ ہوں. یعنی سب تو ود کے میرے نال محبت نہ ہوئے نا،
اس وقت تک وہ کامل مومن نہیں بن سکتا۔ فلہذا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک قاعدہ کلیہ یاد رکھو کہ حضور دی محبت واسطے سارے صحابہ دی محبت ضروری ہے۔ حضور دے نال محبت کرنی ہے تے نال سارے صحابہ دی بھی محبت ضروری ہے۔ کیوں؟ اس واسطے کہ تمام صحابہ حضور دے محبوب نے، تمام صحابہ حضور دے محبوب نے، اور محبوب دا محبوب ہی محبوب ہوندا ہے، محبوب دا محبوب بھی محبوب ہوندا ہے۔ اور حضور دے صحابہ نے جنہاں دا چناؤ خالق کی کائنات مالک ارض و سماوات دی مرضی دے نال ہویا ہے۔ اس وقت عتبہ بھی موجود سی، شیبہ بھی موجود سی، ابو جال بھی موجود سی، سارے موجود سن، لیکن نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں وڈے وڈے جگیردار کافر موجود سن، لیکن حضور دی صحبت واسطے، حضور دی محفل دے اندر خالق کی کائنات مالک ارض و سماوات نے انہاں لوگاں نو چنیا جڑے رب نو پیارے سن، جڑے رب نو چوکھے پیارے سن۔ خالق کی کائنات مالک ارض و سماوات نے انہاں نو چنے ہے۔ لہذا جو شخص آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت دا دعویٰ کرے اور انہاں دے صحابہ دی محبت نہ کرے، حضور دے صحابہ دے نال محبت نہ کرے، وہ جھوٹا ہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے اللہ فی اصحابی لا تتخذوہم غردا بعدی فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم ومن آذاہم فقد آذانی ومن آذانی فقد آذى اللہ ومن آذى اللہ یوشک ان یأخذہ۔ رواہ ترمذی شریف دی حدیث مبارکہ ہے۔ حضور فرماندے نے یعنی میرے اصحاب دے بارے اللہ تعالیٰ کو ڈرو۔ کوئی بھی گل میرے صحابہ دے بارے کرنی ہے نا، سب تو پہلے اللہ کو ڈرو، اللہ تعالیٰ کو ڈرو، پر میں میرے بعد انہاں نو نشانہ اعتراض نہ بنانا۔ حضور فرماندے نے کہ میرے بعد انہاں نو نشانہ اعتراض نہ بنانا۔ جس نے انہاں دے نال محبت رکھی انہیں میری محبت دے سبب ہی انہاں دے نال محبت رکھی۔ جنہیں انہاں دے نال میرے صحابہ دے نال میرے غلامہ دے نال محبت رکھی، اس شخص نے میری محبت دے سبب ہی محبت رکھی، اور جس شخص نے انہاں دے نال بغض رکھیا انہیں میرے ساتھ بغض دی وجہ تو انہاں دے نال بغض رکھیا، اور جس نے انہاں نو عزت دیتی، جنہاں نے انہاں نو تکلیف دیتی انہیں مینو تکلیف دیتی، اور جنہیں مینو تکلیف دیتی انہیں رب العزت نو تکلیف دیتی، اور جس نے اللہ نو اذیت دیتی، اذیت و معنی ناراض کرنا، جنہیں اللہ نو اذیت دیتی اس نے اللہ تبارک و تعالی نو اذیت دیتی، اور جس نے اللہ نو اذیت دیتی قریب ہے کہ اللہ تعالی انہوں اپنی گرفت دے اندر لے لے، اپنی پکڑ دے اندر لے لوے گا، جس دے سبب وہ تباہ و برباد ہو جائے گا۔ لہذا بغض صحابہ کو بچنا چاہیے، بغض اہل بیت کو بچنا چاہیے، بغض آل نبی کو بچنا چاہیے، بغض ازواج مطہرات کو بچنا چاہیے۔ جو اللہ اور اس کے رسول نے شانہ بیان کیتیاں نے انہوں دے اندر کمی بیشی نہیں کرنی چاہیے، انہوں نے چھپان دی کوشش نہیں کرنی چاہیے۔ جو جس دے فضائل خالق کی کائنات دے پیارے حبیب نے دسے نے من وعن تسلیم کرنے چاہیے۔ ویکھی آقا علیہ السلام نے واضح لفظاں دی اندر فرمایا کہ میری محبت دے سبب بھی میرے صحابہ دے نال محبت ہوئے گی، اور میرے بغض دے سبب بھی میرے صحابہ دے نال بغض ہوئے گا۔ یعنی جو شخص حضور دے نال محبت رکھدا ہے اور حضور دے صحابہ دے نال محبت ضرور کرے گا، اور جو شخص حضور دے نال بغض و عداوت رکھدا ہے دراصل وہ حضور دے نال بغض و عداوت دے سبب ہے۔ میرے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حدیث شریف نے فیصلہ کر دیتا ہے کہ جو شخص نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا دعویٰ کردا ہے مگر حضور دے صحابہ دے نال بغض و عداوت رکھدا ہے، وہ جھوٹا ہے۔ اس واسطے کہ صحابہ نے اس دا بغض و عناد حضور دے بغض و عناد دے سبب ہے۔
یعنی صحابہ دے نال دشمنی حضور دے نال دشمنی دے ہی سبب ہے کہ جس طرح آندے نے یار میری فلان دے نال لڑائی ہے تو اگر ان دے نال جا کے بیٹھا نا پھر تیرے نال بھی ساڑی لڑائی ہوئے گی. آقا علیہ السلام دے غلامو میرے نبی نے ارشاد فرمایا کہ اے میرے پیارے نے جیڑا ایناں دے نال محبت رکھے گا وہ میری محبت دے سبب ہی انہاں دے نال محبت رکھے گا اور جیڑا ایناں دے نال بغض رکھے گا وہ میرے بغض دے سبب ہی ایناں دے نال بغض رکھے گا. میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام معاویہ کنیت ابو عبد الرحمن باپ دی طرفوں آپ دا سلسلہ نسب ہے کہ معاویہ بن ابو سفیان سخر بن حرب بن امیہ بن عبد شمس بن عبد مناف پنجویں پشت دی اندر جا کے حضور دے سلسلہ نسب دے نال مل جاندے نے. اور ماں والوں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو معاویہ بنت ہند بنت عتبہ بن ربیہ بن عبد شمس بن عبد مناف ادھر بھی پنجویں نسل دے اندر جا کے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے سلسلہ نسب دے نال جا کے مل جاندے نے. اور عبد مناف نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے چوتھے دادا نے. اس واسطے کہ آقا علیہ السلام دا سلسلہ نسب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف. آقا علیہ السلام دا چوتھا سلسلہ نسب جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا پنجواں سلسلہ نسب جا کے آپس دے اندر ایک دادے دے نال مل جاندے نے. پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں خلاصہ ہی ہویا ہے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ والد دے طرفوں پنجویں پشت دے اندر اور ماں دے طرفوں بھی پنجویں پشت دے اندر آقا علیہ السلام دے نسب دے اندر حضور دے چوتھے دادا عبد مناف دے نال مل جاندے نے. جس تو ظاہر ہویا کہ آپ دے نسب دے لحاظ دے نال حضور دے قریبی رشتہ دار ہی نے. آقا علیہ السلام دے غلاموں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے کدو اسلام قبول کیتا اس دے اندر اختلاف مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ گجرات دے شہنشاہ آپ فرماندے نے کہ صحیح یہی ہے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے خاص صلح حدیبیہ دے دن 6 ہجری دے اندر اسلام لائے لیکن مکہ والیاں دے خوف تو اپنے اسلام نو چھپائی رکھیا اور جدو مکہ فتح ہے اس دن جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے واضح طور دے اپنے اسلام دا اعلان کیتا. آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے حضور دے غلاموں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے صحابی رسول نے اور صحابی وہ خوش نصیب مسلمان ہے کہ جس نے ایمان دی حالت دے اندر آقا علیہ السلام نو ویکھیا ہوئے پھر ایمان دے اتے اس دا خاتمہ ہویا ہوئے. اور صحابیت وہ درجہ ہے کہ کوئی شخص جتنا مرضی وڈا ولی غوث کتب ہوئے کسی صحابی دے درجے نو ہرگز نہیں پہنچ سکتے. پوری دنیا دے تابی بھی مل کے پوری دنیا دے غوث اور کتب بھی مل کے کسی صحابی دا مقابلہ نہیں کر سکتے. آقا علیہ السلام دے غلاموں بزرگوں کو پوچھیا گیا سی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں کہ حضور دے چچا حمزہ نو شہید کرن والے اس تے بارے پوچھا گیا سی کہ او افضل نے یا جناب حضرت اویس کرنی رضی اللہ تعالی تے دسن والے نے دسیا سی کہ ایسا شخص جنہیں صرف اور صرف ایک مرتبہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ تکیا ہوئے ایمان دی حالت دینا اور اس حالت دی اندر انتقال کیتا ہوئے اس کا مقابلہ نہیں ہے. پوری دنیا دے تابی بھی مل جانا اس صحابی دا مقابلہ نہیں ہو سکتا. آقا علیہ السلام دے غلاموں فلہذا تابی ہو کے صحابہ دا مقابلہ نہیں کر سکتے. آج اسی 1450 سال بعد صحابہ دے بارے زبان درازی کریے تے صرف و صرف اسی اپنا ایمان ہی ضائع کر سکتے ہیں. اس تے ماں سوا ساڑھے کو کچھ بھی نہیں ہونا. جس طرح آندے نے کہ 14ویں رات دا چند چمکدا ہوئے نا تے دنیا دے اتے زمین دے اتے کھلو کے کتا جنی مرضی واری پونکے نا
تے اس چند دی روشنی دی اندر ذرا برابر بھی فرق نہیں پیندا. ایسے طرح حضور دے صحابہ جنہاں نے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار کیتا, انہوں نے پونکن دے نال انہوں دی شان دے اندر گستاخیاں کرن دے نال انہوں دی شان دے اندر ذرا برابر بھی کمی نہیں آتی. حضور دے غلام و صحابی رسول کون نے؟ او چند آیات مقدسہ قرآن کی اندر خالق کی کائنات مالک ارض و سماوات نے ارشاد فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, یعنی میں خطبے دے اندر یہ آیت تلاوت کی تھی. خالق کی کائنات ارشاد فرماندا ہے کہ سارے صحابہ نے نال بھلائی یعنی جنت دا وعدہ فرمایا. اللہ فرما رہا ہے وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, اللہ نے تمام صحابہ جنہوں نے حضور دی خدمت کیتی ہے ظاہری زندگی دی اندر ایمان دی حالت دی اندر حضور دا دیدار کیتا ہے, تے اللہ نے انہاں ساریاں دے نال جنت دا وعدہ فرمایا ہے. جدو خالق کی کائنات ہو کے قرآن دے اندر فرما رہا ہے کہ سارے صحابہ جنتی نے, اگر دنیا دے اندر کوئی بکواسات کرتا ہے تو صرف و صرف اپنا ایمان ہی ضائع کر رہے ہیں. دوسری آیات مقدسہ خالق کی کائنات نے ارشاد فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ تعالی سارے صحابہ کرام نال راضی ہے اور سارے صحابہ اللہ دے اتے راضی ہے. جدو اللہ انہاں راضی ہو گیا اور او اللہ تبارک و تعالی دی ذات دے اتے راضی ہو گئے, فرمایا اینا واسطے خالق کی کائنات نے باغات تیار کر کے رکھے نے جنہاں دے تھلے نہراں جاری نے اور لوگ اینا دے اندر ہمیشہ رہن گے, وہ بہت بڑی کامیابی دے اندر نے. دوسری جگہ فرمایا اولئک هم الصادقون, اے وہی لوگ نے جڑے سچے نے. اور جگہ فرمایا واولئک هم المفلحون, اے وہی لوگ نے جڑے کامیاب نے جڑے فلاح یافتہ نے. ایک اور جگہ فرمایا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم, وہ لوگ سچے ایمان والے نے انہاں دے واسطے مغفرت بھی ہے اور رزق کریم بھی ہے. اور جگہ فرمایا اولئک مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم, اور اینا الزامات بری نے جو لوگ کہندے. خالق کی کائنات مالک ارض و سماوات نو پتہ سی کہ کچھ لوگ آن گے جنہیں ظاہری طور دے اتے کلمہ طیبہ پڑھن والے ہون گے لیکن میرے نبی دے صحابہ نو بھونکن گے. خالق کی کائنات مالک ارض و سماوات نے قرآن کریم دی اندر ارشاد فرمایا اولئک مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم, اور اینا الزامات بری نے جو لوگ کہندے نے اینا واسطے بخشش ہے اور اللہ تبارک و تعالی دی طرف اچھی روزی بھی, یعنی اللہ تبارک و تعالی انہوں نے قبر دے اندر بھی رزق دے رہے ہیں جو انہوں نے معاملات نے اللہ نے انہوں دی بخشش فرمائی ہے. اللہ تبارک و تعالی نے انہوں نے دنیاوی معاملات معاف فرمائے نے. جدو خالق کی کائنات مالک ارض و سماوات ہو کہ قرآن کریم دی اندر واضح طور دے اتے اعلان فرما رہے ہیں کہ آقا علیہ السلام دے غلاموں مومن مسلمان ہوئی ہے کہ جڑا قرآن پاک دے اتے اعتماد رکھے اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اتے بھی اعتماد رکھے. اور دوسری گل ایک اور یاد رکھو, ساڑھے کل دین کس طرح پہنچے؟ آقا علیہ السلام نے تبلیغ کنوں کیتی ہے؟ صحابہ نو کیتی. میرے نبی نے کنوں تبلیغ کیتی ہے؟ صحابہ نو کیتی ہے. صحابہ نے پھر اگے کیتی ہے, پھر اگے پھر اگے پھر اگے, ایسے طرح ساڑھے کو لپڑے. حضور دنیا تو چلے گئے, معاذ اللہ ثم معاذ اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. اگر من لیا جائے کہ صحابہ امین امانت دار نہیں سن, انہوں نے معاملات سن, معلوم ہوئے جڑا ساڑھے کو قرآن آئے وہ بھی صحیح نہیں ہے, جو حضور دے فرمان آئے نے وہ بھی صحیح نہیں ہے, جو اسی عبادت کرنے ہیں وہ بھی صحیح نہیں ہے. جے اگر اینا چیزاں دے اتے ایمان رکھ دے ہو کہ قرآن بھی سچا ہے, رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی سچا ہے, جو دین حق ساڑھے کو لپڑے ہے وہ واضح طور دے اتے, پھر مننا پوے گا کہ حضور دے سارے صحابہ ایمان والے نے اور سچے نے. پھر اس چیز نو مننا پوے گا. اگر تسی آندے ہو کہ اسی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے طریقے دے مطابق عمل کر رہے ہیں, تے تیرے کو طریقہ پہنچیا کتھوں ہے؟
حضور دے صحابہ دے طرفوں ہی پہنچی درمیان دے وچ حضور دا وسیلہ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا وسیلہ کٹ لو تے پھر تیرا بچدا ہی ککھ نہیں فلہذا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو حضور نے کہ فرمایا حضور فرماندے نے اکرموا اصحابی فانہم خیارکم میرے صحابہ دی عزت کرو اس واسطے کہ وہ تواڈے وچوں سب تو زیادہ بہتر نے میرے نبی کے فرماندے نے فرمایا میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ دا ادب و احترام کرو وجہ فرمایا تواڈے سارے لوگاں دے وچوں جنی بھی میری امت ہے سب تو بہتر میرے صحابہ نے سب تو بہتر میرے صحابہ نے دوسری حدیث مبارکہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اصحابی کالنجومی فبأیہم اقتدیتم اہتدیتم میرے صحابہ جنہیں نا آسمان دے ستاریاں دی مثل نے انہاں دے وچوں جس دی بھی اقتدا کرو گے نا تسی ہدایت پا جاؤ گے جس طرح رات دے انیرے دے وچ سفر کرنا ہوئے ٹیوب لائٹاں بلب بلبان تو پہلے نا پھر لوگ ستاریاں کو رہنمائی لیندے سن کہ اس پاسے انج ستارہ ہونے اس وقت انج جاواں گے اس ستارے نو ویکھ کے تے فلاں منزل مقصود دے اندر پہنچ جاواں گے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میرے سارے صحابہ راہ ہدایت دے ستارے نے جڑا انہاں دے مگر چلے گا تے ہدایت پا جائے گا جڑا آکے گا نہیں میں آسمان ال نہیں تکنا میں ستاریاں کو رہنمائی نہیں لینی میں اپنے آسرے دے اوتے اپنی منزل تے پہنچنے فرمایا کدی پہنچ سکتا ہی نہیں کدی پہنچ سکتا ہی نہیں تیسری حدیث مبارکہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مدا احدهم ولا نصیفہ حضور فرماندے نے کہ اے مسلمانوں تسی میرے صحابہ نو گالیاں نہ دیو اللہ اکبر حضور نے پتہ سی کچھ ایسی قوم آئے گی کچھ ایسے لوگ آن گے جنہیں میرے صحابہ دے بارے زبان درازی کریں گے صحابہ دی عزت دے اتے حملہ کرنے دی کوشش کریں گے تے نبیان دے تاجدار نے فرمایا اے مسلمانوں تسی میرے صحابہ نو گالیاں نہ دو انہوں نے برا بلا نہ آکھو اس واسطے کہ اگر تو اڈے وچو کوئی بندہ جڑے آج کل دیو تو اڈے وچو کوئی بندہ اود پہاڑ دے برابر سونا خرچ کرے تے انہاں دے 1 کلو یا آدھا کلو گھیوں خرچ کرن دے برابر نہیں ہو سکتے صحابہ آدھا کلو گھیوں یا آدھا کلو گھیوں یا 1 کلو گھیوں خرچ کریں تے تسی اود پہاڑ دے برابر اللہ دے رستے دے اتے سونا خرچ کرو فرمایا پھر بھی انہاں دے مرتبہ و مقام تو نہیں پہنچ سکتے تو اڈی انی حیثیت نہیں ہے اگلی حدیث مبارکہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا تسبوہم لعن اللہ من سبہم فرمایا صحابہ نو گالی نہ دیو اور نہ انہاں نو برا بلا کو جو شخص انہاں نو گالی دے گا اور برا بلا کے گا اس دے اتے اللہ تعالی دی لعنت ایسے شخص دے اتے خالق کی کائنات مالک کی اور السماوات دی لعنت ہے اگلی حدیث مبارکہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے میں منتخب فرمایا اور میرے واسطے اصحاب منتخب فرمائے نے اور میرے واسطے انہاں دے وچوں وزراء بنائے نے انصار بنائے نے فرمایا فمن سبہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین لا يقبل اللہ منہ صرفا ولا عدلا رواہ طبرانی میں یعنی جو شخص انہاں نو گالی دے گا یا برا بھلا آکے گا اس دے اتے اللہ تعالی دی تمام فرشتیاں دی اور سارے انساناں دی لعنت ہے اللہ تعالی نہ انہاں دا فرض قبول فرمائے گا اور نہ انہاں لوگاں دی نفل قبول فرمائے گا میرے دوستوں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں فلہذا بغض صحابہ کو بچو بغض اہل بیت کو بچو بغض ازواج مطہرات تو بچو آخری چند منٹن دے اندر عقیدہ اہل سنت یاد رکھو وحدہ لا شریک عالم کائنات نو بنان والی ذات اللہ تبارک و تعالی دی اس کا کوئی شریک نہیں ہے وہ کلہ تن تنہا ہے جو کچھ بھی بنایا ہے اس خالق کی کائنات مالک کی اور جو سماوات نہیں بنایا ہے اس کا کوئی ثانی نہیں ہے اس کا کوئی مثل نہیں ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد
نہ اس کسی دا باپ نہ اس دے وچوں کوئی بچہ ان ساریاں چیزاں تو اللہ پاک ہے اللہ تبارک و تعالی تو بعد انساناں دے وچوں سب تو عظیم تر مرتبہ تواڈے تے میرے نبی حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہے جنہاں دے نور تو خیرات ملی تے سارا کچھ بنایا اللہ نے لیکن حضور دے نور تو خیرات ملی 1,24,000 پیغمبر زمین و آسمان اے سب کچھ بنیا اے میرے حضور دے نور دی تقسیم ہوئی اس دے وچوں بنیا حضور تو بعد جننے رسول نے انہاں ساریاں دا مرتبہ ہے رسولہ تو بعد جننے بھی نبی آئے نے 1,24,000 کم و پیش پیغمبر آئے نے پھر انہاں دا مرتبہ ہے حضور تو افضل کوئی نبی نہیں ہو سکتا حضور تو بعد پھر رسولہ دا مرتبہ ہے رسولہ تو بعد پھر نبیاں دا مرتبہ ہے نبیاں تو بعد صحابہ دے وچوں سب تو افضل صحابہ میرے نبی دے صحابہ نے نبیاں تو بعد صحابہ دے وچوں جننے بھی نبیاں دے صحابہ نے سب تو افضل صحابہ تواڈے تے میرے نبی دے نے آل دیواری یہی ساریاں نبیاں دی آلاں دے وچوں سب تو افضل آل جناب حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے ازواج دا معاملہ آیا سب نبیاں دی ازواج تو سب تو اعلیٰ ازواج میرے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے ایسے طرح امتان دی واری آئی سب تو افضل امتان دی وچوں جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس طرح ولی غوث کتب جنہیں سابقہ امت دی وچوں بھی آئے نے سب تو افضل و اعلیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے وچوں نے یاد رکھو یہ چیزاں مرتبہ و مرتبہ نے اگر کوئی شخص کسے دوسرے نبی نو میرے نبی تو افضل مننے ایمان تو خارج ہے کسے دوسرے نبی نو میرے نبی تو افضل مننے ایمان تو خارج ہے ایسے طرح کوئی بدبخت صحابہ نو نبیاں تو افضل مننے اس دے کافر ہون دے اندر بھی کوئی شک نہیں ہے صحابہ نے نبیاں تو افضل نہیں ہو سکتے لہذا عقائد دی بھی درستگی ضروری ہے دعا ہے خالق کی کائنات مالک ارض و سماوات تو انہوں میں نو اسی سارے نو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین